التماس دعا برے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ الليل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا عطاء تسکنہ ارزقاتا ونمتعا فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد۔ رحمان اللہ رحیم اللہ 5/12/14 دی عزت اور عظمت دے صدقے ذکر پاک اپنی بارگاہ قبول فرما۔ رحمان اللہ ذکر دا صدقہ جو بے اولاد نا اولاد نرینہ عطا فرما، جو مقروضن قرض دور فرما، جت جت حسین مظلوم دے عزادار مومن ماتمی بیمار نصیحت کاملہ عجل عطا فرما، جت جت حسین مظلوم دے عزادار مومن ماتمی بے جرم قیدن صدقہ امام موسیٰ کاظم دی او کی قید دا انہوں کو جلد اور جلد رہی عطا فرما۔ رحمان اللہ رحیم اللہ بانی مجلس بھائی ظفر عباس دا ہے بور خلوص تمام اپنی بارگاہ قبول فرما۔ انہوں دے مال رزق کاروبار اچ برکت پا، انہوں دے بچیاں دی زندگی دراز فرما، انہوں دے گھراں تے ہزاراں رحمتاں دا نزول فرما۔ انہوں دے جتنے بزرگ حقدار اس دنیا جہان چلے گئے ہیں، بالخصوص جس دے سال ثواب دی مجلس کرائی گئی ہے، انہوں دی ہمشیرہ دے مالک اللہ درجات بلند فرما۔ اس نعم البدل انہوں دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ ساری لکھاں تے کروڑاں دی ہکا دعا ہے سارے پردے والے وارث دا جلد ظہور فرما، سب اس قابل بنا اپنے سرکار دی زیارت کر سکوں۔ دعائی دی قبولیت واسطے صلوات سارے صاحبان باواز بلند پڑھو۔ صلوات ایک عظیم عبادت ہے، سارے مہربانی کرو، سارے پڑھو صلوات۔ اللہم صلی اللہ محمد وآل محمد۔ دعا ہے وارث امام زمانہ تھوڑا اس مقدس مقام تے ٹرایا اپنی بارگاہ قبول فرما دے۔ ذاکرین دا پڑھیا میں حقیر سید دی نوکری 5/12/14 دا مالک اپنی بارگاہ قبول فرما دے۔ ناز نہیں صرف دعا پہننی ہے، امید رکھنا دیر میں حاضری دے سا میرے حق کی دعا کرو اور میرے نال تھوڑا رب بولے سو بول پو سو تھاری مہربانی ہے۔ حسین بادشاہ دے ذکر اچ بول پونا بہت بڑی عبادت ہے۔ نہ بولن کہیں دا نہ چپ چیک کرن، میں کوئی انتظار نہیں کرئی، میں اپنی نوکری دا آغاز ایک بہت پیاری تے سونی جی ربئی تے شروع کی تمہیں۔ میں کہ نہ بولن کہیں دا نہ چپ چیک کرن، نہ سردی نہ گرمی نہ دھوپ چیک کرن۔ وطن علی اپنے خالق دا ایسا ہے آلہ جو بندیاں دی رات دے گروپ چیک کرن۔ خوش قسمت او انسان ہے جنہ علی جی امام ہے۔ کیا بات ہے وہ بندے دے مقدر دی جائے علی کو اپنا پہلا امام بنائے، جائے علی کو اپنا پہلا رابر منائے۔ وطن علی وہ امام ہے جن تے امامت کو ناز ہے، علی رضا وڈا عابد ہے جن تے عبادت کو ناز ہے، علی رضا وڈا بہادر ہے جن تے میدان کوئی ناز ہے۔ انہوں کو سوچنا نہیں صرف مننا ہے، حکم بھی میں کہ سوچنا نہیں صرف مننا ہے، نہیں تو گل یاد رکھیں جڑا سوچے چاہ شیطان بن دے، جڑا منے چاہ سلیمان بن دے۔ مدینی علیہ سید آخری لفظ فضائل دا بھئی دے دے نیتن اے نہیں دے دے جڑا سارے دروازے تو رہے، انہیں کتنی کوٹھیاں کتنی کارن یا کتنے مربیاں دا مالک ہے، صرف اور صرف دے دے یہ کچھ نہ آیا جو ہے آیا کیڑی نیت نہ لے۔ نیت چنگی ہوئے رنگ دا کالا ہوئے ہوٹھ موٹے ہوئے زبان تھتری ہوئے وقت اتنا دینن جو نہیں رات دا نظام دہاتی چلے نن۔ آدن تیری مرضی ہونے دی ابار چھوڑ یا قیامت تک رات بنی رہے۔ مدینی علیہ سید دے دے نیتن اے بادشاہ حسین مظلوم دے سمجھو کہ چیلم دی مجلس میرے وطن والے چیلم ہوندے انہاں دن جنہاں دے کوئی وارث ہوئے۔ اے ذکر کوئی بے وارث نہیں، اے ذکر دا وارث
اج بھی موجود ہیں جڑا پردہ غیبت 1400 سال تو ڈاڈی دی لتھی ہوئی چادر کو رات بیٹھا رہندا ہے. وہ سردار ذکر دا وارث ہے. میرے بادشاہ دی نگاہ ہے ہر پڑھن والے تے، ہر سنن والے تے، ہر عزادار مومن تے. یہ ذکر کو بے وارث نہیں. تو میں ایک دا ایک جملہ اون دی غربت دا سنوینا جن تے بہوں وڈے مان ہیں علی دیاں دھیاں کو. میں کہ بہوں وڈے مان ہیں علی دیاں دھیاں کو جناب عباس تے. وطن لے جتنے مان علی دیاں دھیاں کو ہیں اتنے مان حسین دی دھی کو ہیں. بھلا انہیں بسم اللہ کرا. بزرگ پڑھ دے رہے ہیں ہر خیمے معصومہ خالی جام چاہ کے ایک دفعہ گئی ہے، معاشقی دا خیمہ سمجھ کے 9 دفعہ گئی ہے. فضل دی ماں روایت کریں دی ہے جرا نامی دفعہ میں معصومہ کو آندہ ڈٹھے نا میں بالکل ہی قریب تو یہ جملہ شروع کیتا ہے 5 یا 7 منٹ میں جملہ مکساں. بی بی ادھے جنا میں معصومہ کو آندہ ڈٹھے آ کے پوچھے چاچی جا چاچا نہیں آیا. میں آکھا معصومہ جا تیرا چاچا نہیں آیا. چپ کر کے ٹور ونجے. بی بی ادھے جنا میں نامی دفعہ آندہ ڈٹھے نا میں سوچا جو معصومہ کو کیڑا جواب دے وہاں. بی بی ادھے میں قرآن پڑھنا شروع کیتا ہے. معصومہ آ کے سامنے کھڑ گئی ہے. میں کافی دیر قرآن پڑھ دی رہ گئی ہوں. معصومہ آسمان دموں کر کے آدھی میڈا اللہ بے پرواہ جو ہوئے ہوں جیڑے سارے دروازے دے نوکر سڑوے نہیں ہیں آج بول نہیں گوارا نہیں کریں دے. میں ہاتھ جوڑن میں کہ معصومہ حکم. آدھی چاچی پوچھنا نہیں ہے میرا چاچا نہیں آیا. چاچی میرا چاچا ہوں لیا سی جائیں لے میرا بہرا مروے سی. معصومہ آج تیرا چاچا نہیں آیا. واپس معصومہ 4 قدم چاہیں یہ سامنے علماء سردار آئے نگاہ پیس ایویں آئیے جی میں تسا پانی دوان دے. چاچے دے کھول آ کھڑی ہے نکے نکے ہاتھ بن کے آدھے چاچا پانی ہوئے لے گھنا سے جائیں لے میرا بہرا مروے سی. واہ بھلا انہیں بسم اللہ کرنا. چاچا پانی ہوئے لے گھنا سے جائیں لے میرا بہرا مروے سی. معصومہ تیرے بابا اجازت دے تو میں میدان ونجا. چاچا بابے تو اجازت میں گھننے وہاں پانی گھنا سے. معصومہ وعدہ ہو گیا بابے تو اجازت گھننے پانی گھنا سا. تیرا چاچا وعدہ کریں دے اگر پانی خیمے آیا تو تیرا چاچا خیمے آسی. پانی نہ آیا تو تیرا چاچا خیمے نہ آسی. معصومہ سین سرکار عباس دے ہاتھ چو نہ پائے. آ چاچا میرے نال جل بڑھتے رہنے ہیں علیحدہ خیمے چاہیے ایک مشق چاہیے. آدھی چاچا میں جان دیا میرا بابا جائیں لے میں تک مشق پوا کے تو رہسن نا میرا بابا تک رکیسی نہیں. سرکار عباس ہاتھ جوڑے معصومہ میں کو یقین ہے تائے میں کو مشق پوا کے ٹورنا ہے تیرے بابے روکنا نہیں. ایک وعدہ میرے نال کر. چاچا کیڑا وعدہ؟ معصومہ یہ وعدہ کر میرے جینے تیرا بابا روے نہیں. چاچا وعدہ کرے نہیں تیرا بابا نہ رو سی. معصومہ سین مشق چاہی. سرکار عباس دا قد بلند ہے معصومہ دا قد چھوٹا ہے. آدھی چاچا منت لا. معصومہ کیڑی منت؟ چاچا وہ سامنے پھوپھی بیٹھی ہے. میرے نال جول میں پھوپھی دی منت کریں دیا تے کو مشق پھوپھی آپ پویسی. سرکار عباس ہاتھ جوڑے معصومہ علی دیاں دھیاں کو تکلیف نہ دے تو مشق چاہ طریقے میں کو ماں سکھا چھوڑیں تو مشق چاہ. معصومہ مشق چاہی. بزرگ پڑھ دے رہنے ہیں سرکار عباس اتنا جھکا جو غازی دے دوئے ہاتھ معصومہ دے قدمہ تے آ لگیں. شبیر دے نگاہ پئیے ابالے قدم چاہیں اس رو رو کے ودا دے عباس تیری وفا دا صدقے ہو میرا سونا بھی رونا. بھلا انہیں بسم اللہ کران. سرکار عباس مشق پاتی شبیر دی نگاہ پئی ابالے قدم چاہیں اس غازی کن پی آویں نے مولا میدان. غازی کہن دے حکم نال مولا تھوڑی 4 سالیں دی دھی دے حکم نال پیا وینا. معصومہ سامنے والی بابا روکے نہیں میں آپ پہ ٹورے دیاں. شبیرہ دے معصومہ روکے نہ مجبوری ڈس. بابا میرا بھیرا ترے تو مرنا لے. شبیرہ دے ایک لفظ دا جواب دے تیرے بھیرا دی کتنی عمرہ؟ بابا 6 مہینے. شبیرہ دے تے میرے بھیرا دی کتنی عمرہ؟ بابا 32 سال. شبیرہ دے روکے نہ سوچ کے ٹورے متا آپڑے ہی نہ بچی تے میرے ہی مرا باویں. بھلا انہیں بسم اللہ کرام. متا آپڑے ہی نہ بچی تے میڈے ہی مرا باویں.
بابا دعا فرماؤ شبیر دے غازی میدان جو ویندا پہ جنگ کرے سیں ہاں مولا جنگ نہ کراں انہاں تو نہ پوچھا جن تڑے اکبر کو آؤ خزین تو لائے جن قاسم دی لاش تے گھوڑے بجائیں مولا جنگ تو کرے ساں عباس ہتھیار کیڑے کیڑے چاہی ونیں مولا تلوار نیزہ ڈھال تیر کمان عباس ہتھیار تھوڑے ہونی بے دیواں رکیندہ نا جنگ جتنی مرضی کی کر لاشاں دے پہاڑ لا دے سران دے انبار لا دے غازی رکیندہ نا اگر ہتھیار بے ضرورت ہونی تا دیواں سرکار عباس حیران تھی کہ ڈٹھے جو ہونے اجازت دیندہ نہیں ہونا دے رکیندہ نا جنگ جتنی مرضی کی کر شبیر دے پاک دے پیچ کھول کے گالی چین عباس دے گالی چ بئی پاتیا نیس غازی دا منہ چم کے آدھا کھڑے رکیندہ نا جنگ جتنی مرضی کی کارے ہیک گل غریب بھرا دی ذہن اچ رکھے مولا کیڑی گل رو کے کھڑا دے غازی یہ گل ذہن اچ رکھے آج کربلا دے میدان جنگ جتنی تو کرے سیں دے بدلے میری بھیڑی شام اچ دے سن بھلا انہیں بسم اللہ کرو غازی ان دے بدلے میری بھیڑی شام اچ دے سن وجود کمبا ہتھیار زمین تڑھائے پہ ہاتھ جوڑ کے دے مولا او ہاتھ کٹیج نہ پویں جنہ دی وجہ تو علی دیاں بدلے دے من مولا نہ کریں دا جنگ سرکار عباس ٹورا اتھائیں جت علی دی بیٹھی آئی ایویں آکھ کول بیٹھے جی میں نمازی نماز دی حالت اجبان دے دوئیں ہاتھ علی دی دے قدمت رکھنس اکھی وسدیاں پہن علی دی نگاہ پہ بی بی دی غازی روندہ کیوں ہیں علی دی کی تے سوال سرکار عباس دی تے جواب حکم ہوئے توینڈ دے رنگی سناما بھئی علیاں دیا الناس قرآن مکمل دی آیا کہ غازی جگار کو جھال کے آدھا بیٹھے جن سال برابر قید نبھا کے بی بی ویسو وطان تیوال کے روندہ بیٹھے تے آدھا بیٹھے میری طرف مائی اپنی کو آیا کھائے دھیاں خاتون دیا رال کے آئی مل بنی لندہ پوتر مویا دوئے ہاتھی افسوس بھلا انہیں بسم اللہ کرا بی بی آدھی غازی ہے تیرا پیغام ہے تیرا سنی ہے جڑا ماں تک پہنچے ساں میرا سونا وی رونا پر بھیڑ دے دل دی حسرات سن غازی آدھے کیڑی حسرات تلیاں ٹیکے اٹھی ہے عباس دے گالچ بھئی پا کے آدھی کھڑی ہے بھیڑی دا مال سلامت رہے آئیا منت مشیرت لئی والا آدھی کھڑی ہے کال ملنے لدے وارے ساکوں قیدیاں والے آجی میں پاوڑے سمجھائی والا بھلا انہیں بسم اللہ کرام آدھی کھڑی ہے کال ملنے لدے وارے قیدیاں والے آجی میں پاوڑے سمجھائی والا غازی دا مو چوم کے آدھی کھڑی ہے عباس کی میں بولن نال شرابی دے اوے بول کے ویر دسائی والا او کی میں ٹورنے سوڑیاں گلیاں ویچے اوے ٹور کے ویر دکھائی والا بی بی آدھی غازی میں علی دی دیو کے حکم نے نیا گھوڑا خیام اچ منگا وطن علی علی دی دی دا حکم سکار عباس گھوڑا خیام اچ منگائے بی بی آدھی غازی میں حکم پہ دے دیا گھوڑے تے سوارو 4 چکر خیام دلا غازی آدھے کوئی خاص وجہ ہے بی بی آدھی غازی جنہ تو گھوڑے دی زین اچ بالائے بی بی آدھی میں دے دیا میرا بابا ہی وے سوڑا لگلا بھلا انہیں سرکار عباس گھوڑے دی زین چاہے 4 چکر لائے
पंजवा चक्कर पिया लेंदा या शबीर दी निगाह पई आबाद इशारा करके आदे गाजी मेरी गुरबत वास्ते ही खयाम छोड़ मैदान टुर वंज मता मेरी कोई दार मार वंजेरा बुजुर्ग पढ़देरा नैन सरकार अब्बास घोड़ा टोरा चौथी कनात दरवाजे ते अब्बास दा घोड़ा आइया या लाहौर दी मलका मिलना ये गाजिया दे मैं मैदान टुरावे नाएम तो सकी मेड़ावे तेरा हक बनदा सारिया तो पहले मिलना हुआ मैं को मिलन क्यों नहीं आइया हाथ जोड़ के आदि गाजी नाराज नथी भेड़ दी मजबूरी बन गई है तेरी मिलत करें दी ना पहले तो मिलत करें दिया जो मैदान नवन गाजी जे मैदान वहले वाती दरवाजे को नवाला दरवाजा कोई भी बना गाजिया दे कोई खास वजह बीबी आदि गाजी ते को मिलड़ पया दिया मैं सामने डिठा पीर हुसैन पाक दे पेच खोल के गल चायो लोहे हाथ कमर ते रखी वंदाया न जब तो मुंह करके आदा वदे बाबा तू जान ते दिया जलिया आदा वदे बाबा मैं को गाजी कल्ला छोड़ी वेला